السلام علیکم ناظرین، میں ساجد مٹھا پوریا تے تسی دیکھ رہے ہو سجاد جانی آفیشل۔ ناظرین، بڑی دیر توں بعد روڈ شو کرن لگے آں، بلکہ روڈ شو کاہدا کہ سروے کرن نکلے آں۔ تے اس سروے نوں تسی ایہہ نہیں سمجھنا کہ یار اسی پی ٹی I نوں سپورٹ کر رہے آں یا نون لیگ نوں سپورٹ کر رہے آں یا اسی کوئی ایہہ سیاسی شو کرن نکلے، نہیں۔ جسٹ اک سروے، اسی ایہہ دیکھاں گے، لوکاں کول سوال کراں گے کہ اوہ ایس الیکشن دے وچ ووٹ کیہنوں پاؤن گے یا کس پارٹی نوں زیادہ سپورٹ کردے آ۔ تے میرا ساتھ دین گے بھائی سونی، اجمل سونی صاحب۔ ایہہ جیہڑے جیہڑے لوک جو جو جواب دین گے نا، کوئی پی ٹی I نوں سپورٹ کرن گے یا نون لیگ نوں سپورٹ کرن گے یا جے you I. I, J you آئی نوں سپورٹ کرن گے یا پیپلز پارٹی نوں، ایہہ جسٹ نوٹ کردے رہن گے، اندراج کردے رہن گے۔ اوہ سارا کچا چٹھا اسی تہانوں دکھا دیاں گے۔ اینے لوکاں نے پی ٹی I نوں سپورٹ کیتا، اینے لوکاں نے نون لیگ نوں، اینے لوکاں نے پیپلز پارٹی نوں۔ دراصل نا روزے دی حالت چ آ نا۔ تے روزے چ حالت، میں قلفی کھان ڈیا، میرا وی تاں روزہ ای آ۔ تے کتھے آ جتھے لکھنا وا؟ کاپی کوپی کتھے آ؟ تیرا خیال اسی اوداں ای آ؟ ایدھر دیکھ، ایہہ کی آ؟ ایہہ کی آ؟ پھڑ کے رکھ ذرا ایہہ، اک منٹ۔ ایہہ ناظرین، ایہہ ہوئے گا سروے۔ ہاں۔ مٹھا میرے نال۔ اسی صرف اک کویسچن پچھنا کہ یار اوہناں نے ووٹ کیہنوں پاؤنا وا یا کیہنوں سپورٹ کردے آ، صحیح نہیں؟ چھوٹا جیہا سوال وی تسی الیکشن ہو رہے، ووٹ کیہنوں پاؤنا؟ بس، آہو۔ بس اگلی گل نہیں کرنی، تہاڈی مہربانی، اینی گل دسنی وی کیہڑی پارٹی، بس کم ختم۔ ہاں، روزہ رکھیا۔ آؤ، آؤ، اوہنوں پھڑیے ذرا، آیا ذرا۔ آؤ جی۔ ہاں جی۔ السلام علیکم سر۔ سر، ایس واری الیکشن دے وچ ووٹ کیہنوں پاؤ گے؟ عمران خان۔ Thank you. Thank you sir. سر، اسی سروے کر رہے آں، ٹینشن نہیں لینی کسے قسم دی۔ پر ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا، سمپل دسنا بس۔ سمپل دسنا؟ ہاں۔ پی ٹی I نوں۔ آ جاؤ جی۔ السلام علیکم بھائی۔ بھائی نوں سمپل دسنا، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ یار، ارادہ کوئی نہیں۔ ہیں؟ نون لیگ۔ ٹھیک ہے بھائی۔ آ جا، ایدھر آ، ایدھر آ۔ ایدھر، ایدھر، ایدھر۔ چل، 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 چل۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا بس؟ ہمیشہ نواز نوں ای پایا تے اوہنوں ای پانا۔ اچھا جی، ٹھیک ہو گیا۔ آ پچھے کیہڑا وا؟ چاچا جی، معافی دے دیو۔ السلام علیکم، ایس واری ووٹ کیہنوں پاؤنا پاؤنا الیکشن چ؟ P T I. P T I. مینوں لگدا کہ ایس واری جیہڑا نا آ بزرگاں کول وی سوال کیتا جائے، مٹھا جی، ایدھر۔ ایدھر آؤ۔ ادھر، ادھر، ادھر۔ بھائی، ووٹ کیہنوں پاؤنا؟ عمران خان زندہ باد۔ ہاں، ٹھیک۔ بھائی، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا وا؟ ووٹ عمران خان نوں پاؤنا۔ زیادہ تسی بھائی؟ نون لیگ نوں۔ بھائی، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ ووٹ عمران خان نوں۔ لکھی جا، نال نال لکھی وی جاؤ، میں گڈ لائی جا یار، توں اپنا پچھے بہت رہن ڈیا وا یار۔ میں اینیاں نوں پچھ لیا وا۔ ارے آ، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ انشاءاللہ عمران خان۔ تسی؟ سوچاں گے ایہدے بارے۔ نہیں، نہیں، تہاڈا ووٹ بنیا، تسی ووٹ دسو، الیکشن سر تے آ، کیہنوں پاؤنا؟ عمران خان۔ عمران خان پاواں گے۔ آہ ادھر ویکھو جی۔ ادھر وی، ادھر۔ بھائی، ووٹ کیہدا ایتکی؟ عمران خان دا۔ اے ٹھپا لا کے، مہر دکھا کے ساریاں نوں فیر پانا ہیگا ووٹ عمران خان دا۔ Very good. Thank you. چاچا آ گیا، چاچا آ گیا، چاچا آ گیا۔ السلام علیکم، نوٹ کریں بھائی، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ پی ٹی I نوں۔ اوکے۔ بھائی، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ عمران خان۔ او سر، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا وا؟ سوری، چھوٹا سوال بھائی، ووٹ کیہدا ہے، کس پارٹی دا؟ دس دیو، تہاڈی مہربانی۔ نواز شریف۔ ہیں؟ نواز شریف۔ نواز شریف۔ اوکے۔ ادھر، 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 ادھر۔ بھائی، ووٹ کیہنوں پاؤنا وا؟ انشاءاللہ عمران خان کو۔ تسی بھائی؟ عمران خان۔ اگے تسی کی کہہ رہے سی؟ چور ہے۔ کون؟ نواز شریف، پورا ٹبر، فل ٹبر، فل۔ مریم کے پاپا چور ہیں۔ کیہدے پاپا؟ چور ہیں۔ بھاجی، ووٹ کیہنوں پاؤنا الیکشن چ؟ عمران خان، عمران خان۔ تسی؟ عمران خان۔ عمران خان دے سپورٹر آ پورے۔ او شیر نوں، شیر نوں۔ ہیں؟ میاں نواز شریف، شیر۔ عمران خان۔ P T I Sahib, P T I یار۔ P T I. مٹھا جی، اگے آؤ۔ تسی ووٹ کیہنوں پاؤنا جی؟ سب P T I, P T I. P T I, Imran Khan. P T I, P T I ہون ڈئی سارے۔ P T I. دیکھ، پوری بس پی ٹی I. ایہہ کنے سیٹر آ؟ 72 سیٹر، 72 بندے آ۔ ایہہ کنے سیٹر آ بس؟ اوہ کنے seater? P T I, P T I, P T I. چاچا جی، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا وا؟ محمد شہباز شریف نوں۔ اوکے ہو گیا۔ آ اک ہور ہے۔ نون league, I love you, I breast. ہاں، ویری گڈ۔ آئی بریسٹ۔ اس عوام نوں عمران خان نے ذلیل کر کے رکھ دتا ہے۔ اینا کو ذلیل کیتا ہے کہ ایہنوں تاں آؤنا ہی نہیں چاہیدا اس حکومت تے۔ تسی انگلش چ کی، انگلش چ کوئی پیغام؟ آئی ویلڈ نون لیگ۔ بھائی جان، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ عمران خان، عمران خان۔ عمران خان دے گڈ لاؤ جی۔ ایہہ چار ووٹ آ، لیکن بھائی جان، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا وا؟ نواز شریف نوں۔ تسی؟ نواز شریف۔ نواز شریف۔ بھائی جان، اک سوال کہ ایس واری الیکشن دے وچ تسی ووٹ کیہنوں پاؤنا؟ انشاءاللہ عمران خان نوں پاواں۔ ہاں، تسی؟ اسیں عمران خان نوں پاواں گے جی۔ کہ تسیں ہن فیر ووٹ کیہنوں پاؤ گے؟ کیہڑا تسیں اس قابل سمجھدے؟ چنگا سوچے ساڈے بارے، جیہڑا ساڈے بارے چنگا، غریباں دے بارے سوچے، اوہنوں پاؤنے نیں۔ میری گل سنو، دیکھو، عمران خان نے، اسیں ماڑے غریب بندے سی، بچے نئیں پڑھا سکدے۔ پہلی ایہہ واحد حکومت، اپنی زندگی دیکھی، میری 50 سال عمر ہو چلی، پہلا واحد عمران خان دیکھیا جیہنے غریباں دے بچیاں دی پڑھائی لئی کیتا۔ اوہ ساڈی چھل لاہ لئی غریباں دی، عمران خان۔ اوہ کہندے نیں پڑھائی لئی بہتر کیتا۔ میں تہانوں دس، ہن جیہڑیاں غریب عورتاں نیں، جیہڑا اپنا جے کوئی بیوہ عورت لا لو، جس طرح مرضی لا لو، اوہ یعنی کہ عمران خان نے اوہنوں پیسے لائے، کدی اج تک کسے حکومت نے اج تک پیسے نئیں لائے ہیگے۔ ہاں جی۔ ہن ایہہ گل اوہ کردا پیا، اوہ ای ساڈی اے۔ تسیں تاں ہن کہندے سی کہ اوہنوں چھل لاہ لئی۔ نئیں۔ یار دیکھو نا، تایا جی نوں تسیں کہیا جی عمران خان نے غریباں دے بچے پڑھائے، تسیں کہیا اوہنے چھل لاہ لئی۔ دیکھی، اوہ جیہڑی گل اسیں کردے پئے، جو دیکھیا اسیں اوہی گل کردے پئے، اسیں کسے دی سائیڈ نئیں لیندے پئے۔ ووٹ کیہنوں پاؤنا؟ ووٹ عمران خان نوں پا دیو۔ ہاں، تے تسیں؟ اسیں نواز شریف نوں پاؤنے۔ ساڈا پکا نواز شریف۔ Okay, okay, okay. S واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا؟ بھائی، اپنا ووٹ تے رہ گیا نا عمران خان دا جی۔ ایدھر تسیں دیکھو۔ تے تہاڈا؟ نواز شریف۔ تسیں سکے دوست آ؟ سکے۔ بڑا اوکھا اک دوجے نال اکٹھے بہہ کے روٹی روٹی کھائی دی، ایہی گلاں، اک دوجے نال چپیڑاں وی مار لئی دیاں ایسے گل تے، ایسے بحث تے۔ تسیں نواز شریف نوں، تسیں عمران خان نوں۔ اوکے، لکھ لیا بھائی، نوٹ کر لیا۔ بھاجی۔ تایا جی، ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا وا؟ ووٹ میرے حساب نال کسے نوں وی نہ پاؤ۔ نئیں، کسے اک نوں تاں پاؤنا چاہیدا نا۔ بھائی دسو ہن کیہنوں پانے آں؟ اوہ جیہنوں اگے لیاؤنا، اوہ آؤندا ای پہلے آٹا ای مہنگا کردا وا۔ ہیں؟ چلو موٹر سائیکل تے تیل مہنگا کری جاوے، کوئی نئیں، اوہ تاں ساکو ہے نئیں موٹر سائیکل۔ اوہدی وی خیر آ۔ جیہڑا آٹا تے گھیو مہنگا کردے، کم غلط آ بھاجی۔ نئیں، ووٹ کیہنوں پاؤ گے؟ ووٹ میں ٹاس کر کے فیر پاواں گا۔ ٹاس؟ جے میرے چ عمران خان دا آ گیا ٹاس تے عمران خان نوں، جے نواز شریف دا ٹاس آ گیا تے عمران خان۔ کرو ٹاس فیر، کرو ٹاس۔ ہاں، دیو فیر کوئی ٹھیپا ٹھوپا۔ کوئی ٹھیپا ٹھوپا دیو یار۔ بندے دونوں اکو ای آ۔ اک منٹ جی۔ لو ناظرین، تایا جی کرن گے ٹاس تے ٹاس کر کے دسن گے ووٹ نون لیگ دا کہ پی ٹی I دا۔ لاؤ تایا جی۔ اے یا اللہ پاک، جیہنوں وی دواویں نا ووٹ تے دواویں اے نا ایماندار بندے نوں۔ ہاں، چلو جی۔ بسم اللہ دی برکت جی۔ خیر، خیر۔ اے لے، میرے حساب نال تے نا عمران خان ای بن گیا۔ عمران خان۔ اوہ کچھ دسیا تے ہے نئیں گا وی چند میں اپنے دل چ سوچیا نا۔ Very good, very good. اپنے دل چ سوچیا نا۔ ٹھیک، ٹھیک۔ وی چند جیہڑا ہیگا وا، اوہ دوسرا مسلم لیگ دا۔ ٹھیک آ۔ جیہڑی مسجد آ، ایہہ عمران خان دی آ۔ تے ہن کیہڑی آئی آ؟ ہن مسجد آئی آ۔ تے کیہنوں ووٹ آ؟ ہن تے عمران خان دا ای بندا۔ اوکے جی، اوکے۔ سر، سمپل کویسچن کہ ایس واری الیکشن دے وچ تسیں ووٹ کیہنوں پاؤنا؟ کاپی لیٹر رکھ۔ P T I. P T I. سر، کی وجہ کی اے، تسیں یکدم فوراً پی ٹی I? یار، جو اسیں پچھلے 30 سالاں چوں دیکھدے رہے نا باقیاں پارٹیاں نوں، تے اسیں عمران خان نے ایہناں 3.5 سالاں چ بظاہراً تے لگدا اوہنے کوئی کم نئیں کیتا، لیکن اوہنے بہت سارے اچھے کم کیتے، جس طرح ایکسپورٹ چ بہت گروتھ ہوئی اے۔ ہاں جی۔ ٹھیک اے، اوسے طرح ای جیہڑا فارن ریمیٹنسز اے، اوہدے چ فینومینل گروتھ آ۔ جیہڑا اس بندے تے اعتبار آ لوکاں دا، اوہ مطلب لوک ہر سب کچھ کرن لئی تیار آ۔ جو انڈرلائنگ سینٹیمنٹ اے لوکاں دا، اوہ ایہی اے کہ ایہدے توں بہتر بندہ پاکستان the history چ نئیں آیا۔ عینکاں والا چاچا۔ ایہہ کالزاں دی جتی۔ اک منٹ جی، پی ٹی I. 2-2.5 کلو گرم آ۔ مزید کوئی میسج دینا چاہندے عوام نوں؟ اوہ میسج کی گل آ، پیکج ہے نئیں اوہناں دا۔ ٹھیک اے چاچا جی، اللہ خیر، ایہہ ستاؤن ڈیا روزے تہانوں۔ تسیں سمپل جواب دینا کہ ایس واری الیکشن چ ووٹ کیہنوں پاؤنا وا؟ انشاءاللہ پی ٹی I. اچھا، کیوں، وجہ کی گل اے، کیوں عمران خان نوں ووٹ پاؤنا؟ چور نہیں ہے عمران خان۔ یہ نواز شریف، شہباز شریف، جب بھی ان کی حکومت آئی ہے پنجاب میں یا وفاق میں، گنڈا راج عام ہوا ہے۔ ہاں جی۔ کچھ نہیں کیا انہوں نے ملک کے لیے، سوائے قرضے ہی بڑھائے ہیں انہوں نے۔ ہاں۔ اب بھی یہ نامنظور ہے ہمیں، یہ امپورٹڈ حکومت یہ نامنظور ہے۔ ویری گڈ، نمبر لکھو جی موٹر سائیکل دا۔ سر، بہت شکریہ۔ کنی چلی کنی اے جی؟ 3110 لکھو جی۔ 3110۔ توں ہن تیل پوا کے دینا، کنی چلی اے؟ بھائی یار، بہت میں آ جا۔ تیل کاہتوں پاؤ، تسیں کر کے لیائے او؟ آ جا، آ جا۔ ایہہ چلانا وی جے۔ میں کہندا توں چھڈ گلاں تے۔ چلے۔ چودھری، توں ووٹ ایس واری کیہنوں پاؤنا؟ میری صلاح میں گھر نوں جاواں۔ اک پارٹی دس کی، تیرے دل دی آواز کیہنوں کہندی آ؟ یار، اسیں نواز شریف نوں پا دینے۔ کیہنوں؟ نواز شریف نوں۔ اچی دے، کیہنوں؟ نواز شریف نوں۔ او نواز شریف، ناز شریف نئیں۔ Okay, okay. وی اوکے ہو گیا۔ ووٹ پی ٹی I دا بھائی، ہور اس توں علاوہ کسے دا ووٹ نئیں۔ اوہدی کی وجہ؟ اوہدی وجہ اے کہ ساڈے ناموسِ رسالت دے معاملے چ اوہنے بڑا اچھا قدم اٹھایا۔ اچھا۔ ٹھیک آ۔ باقی ایہہ چوراں نے کی کیتا؟ 70 سال توں کھان ای ڈئے آ۔ اگر تہانوں کوئی بندہ کہوے تینوں میں نویں کار لے دینا، ووٹ نہ پا عمران خان نوں، فیر؟ او بھائی، گل عمران خان دی نئیں اے، گل ہیگی آ سرکار دی۔ سمجھ لگی نا؟ جیہنے اینا قدم چکیا، پوری دنیا دے وچ اوہنے نام اجاگر کیتا۔ ایہہ چوراں نے کی کیتا؟ کوئی میسج دیو۔ ووٹ پی ٹی I دا۔ کوئی میسج دیو۔ ساڈا میسج ایہہ ہے کہ جے تسیں اپنے کاروبار نال مخلص ہو، جو وی تسیں کر رہے ہو، لیکن یار ووٹ پی ٹی I نوں پانا، کم از کم حق دے اتے تے کھلوو یار۔ ہاں۔ چور نہ بنو، نہ ڈکیت بنو۔ ہاں۔ ٹھیک ہے، اوکے۔ Thank you. لو ناظرین، بالکل نیوٹرل سروے کیتا، بالکل سچا سروے کیتا۔ اسیں جو وی سروے کیتا تہاڈے سامنے، عوام دی جو رائے سی، جو دلی اوہناں دی خواہش سیگی، جس طرح وی اوہناں نے چاہیا، جس پارٹی نوں چاہیا ووٹ پانا، اوہ اوہناں نے دسیا وا۔ ناظرین، جو سروے سی تہاڈے سامنے، تسیں سن لئی عوام دی آواز کی سی، تے مٹھے دی وی آواز سن لئی، بہت ماڑی ہے۔ چل۔ اپنا بہت زیادہ خیال رکھنا، اللہ حافظ۔ یار چنگا بھائی سوہنی، تینوں ایداں بھیجیا سی استاد جی نے اوہی گل۔ کلا ہی آ ہن۔ کلا ہی آ، اور گل سن لے میری یار۔